اللہ پاک دا پاک کلام قرآن پاک انہی تفسیر یہ آسان کم نہیں ہر بندہ قرآن پاک کی تفسیر نہیں کر سکتا، لیکن امام احمد رضا خان رحمت اللہ تعالی علیہ نے ایک باری سورہ والضحیٰ دے اتے 6 گھنٹے مسلسل تقریر کرنے تو بعد فرمایا میں اس سورت دی تفسیر لکھی جیڑی 80 اجزاء تک پہنچ گئی، یعنی یہ بہت بڑی تفسیر ہے۔ اس فن وچ بھی اعلیٰ حضرت امام احمد رضا خان درجہ امامت دے اتے فائز نے۔ رضا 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 احمد رضا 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 میرے رضا۔ الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید المرسلین۔ میرے ویکھن تے سنن والیو، اج اسی اعلیٰ حضرت امام احمد رضا خان رحمت اللہ تعالی علیہ انہاں دی حیاتی یعنی سیرت دا ایک بڑا اہم اور بڑا ہی خاص پہلو اعلیٰ حضرت بطور مفسر اس تے گل کریں گے۔ بڑا ہی اہم ٹاپک ہے، بڑا ہی اہم جڑا ہے موضوع ہے، کیونکہ قرآن پاک دی تفسیر آسان کم نہیں۔ قرآن پاک دی آیتاں نو اللہ پاک دی مراد نو انسانی طاقت دے مطابق جانن دا نام تفسیر ہے، اور ایک بڑا اوکھا کام ہے، ایک بڑا اوکھا علم ہے۔ اس دی سب تو وڈی وجہ ہے کہ قرآن پاک ایک ایسی عظیم ذات دا کلام ہے کہ نہ تے لوگ اس ذات نو سن کے اس دی مراد سمجھ سکتے ہیں اور نہ ہی اس تک کسے دی پہنچ ممکن ہے۔ قرآن پاک دی قطعی تفسیر یعنی اٹل تفسیر جیڑی ہے یہ نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم کولوں سنے بغیر یہ ممکن ہی نہیں۔ تو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کولوں صرف چند آیتاں دی تفسیر جیڑی ہے یہ منقول ہے، یعنی وہ اگے بیان کیتی گئی ہے۔ اس حکمت یہ ہے کہ اللہ پاک نے یہ ارادہ فرمایا کہ اس دے بندے اس دی کتاب وچوں غور و فکر کر کے دلائل تے جڑیاں علامتاں نشانیاں نے ان دی روشنی وچ آیتاں دی مراد سمجھن۔ امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ یہ فرماندے نے قرآن پاک دی تفسیر کرنا اس واسطے جائز ہے جیڑا انہاں 15 علماں دا ماہر ہوئے۔ نہیں ہر بندہ قرآن پاک کی تفسیر نہیں کر سکتا، 15 علم دا ماہر ہونا انہوں ضروری ہے جیڑا قرآن پاک کی تفسیر کرنے واسطے ضروری ہے۔ امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ دے اس کلام دی روشنی وچ دیکھیا جائے تو اعلیٰ حضرت امام احمد رضا خان رحمت اللہ تعالی علیہ ایک ماہر ترین مفسر نظر آندے نے، کیونکہ آپ نو صرف 15 نہیں بلکہ کئی علماں تے مہارت حاصل سی۔ اعلیٰ حضرت رحمت اللہ علیہ نو پورے قرآن دی تفسیر لکھن دا موقع نہیں مل سکیا، لیکن امام احمد رضا خان رحمت اللہ تعالی علیہ نے اپنے فتویاں دے وچ قرآن پاک دیاں کم و بیش 600 آیتاں دے متعلق بحثاں کیتیاں نے، اندر تے غور و فکر کیتا ہے، ان دے مطابق انہوں نے اگے فتوے اور علم بیان کیتے نے۔ ایک باری امام احمد رضا خان رحمت اللہ علیہ نے سورہ والضحیٰ دے اتے 6 گھنٹے مسلسل تقریر کرنے تو بعد فرمایا میں اس سورت دی تفسیر لکھی جیڑی 80 اجزاء تک پہنچ گئی۔ والضحیٰ دی جیڑی آپ نے لکھی، اعلیٰ حضرت نے ایک مختصر تفسیر لکھنا شروع کیتی سی جیڑی سورہ بقرہ دیاں پہلیاں 12 آیتاں تک پہنچی تو پھر 19 دستیاب ہو سکی۔ اعلیٰ حضرت رحمت اللہ علیہ دی تفسیری مہارت دے بارے محدث اعظم ہند محمد اشرفی کچھوچوی رحمت اللہ تعالی علیہ اے فرماندے نے کنز الایمان دا ایک ایک لفظ جیڑا ہے یہ اپنے مقام وچ انجدہ ہے کہ دوسرا لفظ اس جگہ تے لے آیا ہی نہیں جا سکتا۔ آپ رحمت اللہ علیہ دے فن تفسیر وچ مہارت دا اندازہ اس تصانیف تو بھی لگایا جا سکتا ہے جیڑی تصانیف دے نام ہے نے انباء الحی ان کلامہ المسون تبیان لکل شیء نزول آیات فرقان بسکون زمین و آسمان قوارع القہار علی المجسمات الفجار الزلال الانقا من بحر سبقت الاتقا السمسام علی مشکک فی آیات
علوم الارحام۔ اس تو علاوہ بھی اعلیٰ حضرت امام احمد رضا خاں رحمۃ اللہ تعالیٰ علیہ نے تفسیر تے اصول تفسیر دیاں بہت اہم کتاباں اتے حاشیے لکھے نے، جنہاں وچ حاشیہ معالم التنزیل، حاشیہ عنایت القاضی، حاشیہ تفسیر الخازن، حاشیہ تفسیر البیضاوی، حاشیہ تفسیر الدر المنصور، حاشیہ الاتقان فی علوم القرآن للسیوطی، اے شامل نے۔ اعلیٰ حضرت امام محمد رضا خاں رحمۃ اللہ علیہ دے صرف فتاوی رضویہ وچوں تفسیر، اصول تفسیر، علوم قرآن وغیرہ دے متعلق 1434 فائدے تے 3 ضخیم جلداں وچ، بہت موٹیاں جلداں وچ فوائد تفسیریہ اور علوم قرآنیہ دے نام جمع کیتے گئے نے۔ اچھا، ائمہ تفسیر نے قرآن پاک دی تفسیر واسطے 4 اسلوب متعین کیتے نے، 4 اسلوب بیان کیتے نے۔ 5واں اصول بھی انہاں 4 چوں ہی نکلیا ہے۔ اعلیٰ حضرت رحمۃ اللہ تعالیٰ علیہ نے انہیں سارے انداز جڑے نے نا تفسیر دے، انہاں نو جگہ جگہ تفسیر کردے ہوئے اپنایا ہے۔ مثلا آپ رحمۃ اللہ تعالیٰ علیہ تفسیر قرآن بالقرآن کردے نے، تفسیر پہلی قرآن دی بالقرآن کیتی جاندی ہے، یعنی ایک آیت دی تفسیر دوسری آیت نال سمجھائی جاندی ہے کہ اس آیت دی مراد اس آیت تو سمجھ آندی ہے۔ دوسرا اسلوب ہے، دوسرا انداز ہے کہ تفسیر قرآن بالحدیث، یعنی آیت دی تفسیر حدیث تو سمجھائی جاندی ہے۔ بعض آیتاں ایسیاں نے جنہاں دی مراد، جنہاں دا مطلب حدیث پاک تو سمجھ آندا ہے۔ اچھا، تفسیر قرآن بقول اصحاب و تابعین، یعنی صحابہ کرام اور تابعین دے جڑے اقوال نے، انہوں نے جڑی تفسیر سمجھائی، حضرت عبداللہ ابن عباس نے اس سے بارے کی فرمایا، حضرت عبداللہ ابن مسعود نے دے بارے کی فرمایا، دیگر صحابہ کرام نے، تے پھر انہوں تو بعد تابعین، انہوں نے دے بارے کی کیا ہے۔ اچھا، پھر تفسیر قرآن باللغات العربیہ والقواعد الاسلامیہ، کہ لغت عربی اور قواعد اسلامیہ دے مطابق ان کی تفسیر کیتی جائے۔ اچھا، متضاد تے مخالف گلاں وچ جناب تطبیق بیان کرنا اور غلط اور نامناسب اقوال اتے تنبیہ تے تصحیح بھی فرمانے، یعنی اصلاح بھی فرمانے۔ اعلیٰ حضرت امام احمد رضا خاں رحمۃ اللہ علیہ دا انداز یہ ہے کہ کسی نے اگر الفاظ لکھن دے اندر بے احتیاطی بھی تھوڑی بہت کیتی ہے، اعلیٰ حضرت ان دی بھی تصحیح کر دیندے نے، اصلاح کر دیندے نے۔ اعلیٰ حضرت امام احمد رضا خاں رحمۃ اللہ تعالی علیہ دے وچ اے جڑیاں خصوصیات سن، اے جڑیاں اللہ پاک نے انہاں نوں صلاحیتاں عطا کیتیاں سی، اس گل دی دلیل ہے کہ آپ رحمۃ اللہ علیہ صرف فن تفسیر نہیں بلکہ فقہ، حدیث تے کئی علوم عقلیہ اور نقلیہ کے جڑے علوم منقول نے اور جڑے علوم عقلی لحاظ نال بیان کیتے جاندے نے، اس فن وچ بھی اعلیٰ حضرت امام احمد رضا خاں درجہ امامت دے اتے فائز نے۔ آپ رحمۃ اللہ تعالی علیہ دی تفسیری خدمتاں نو ویکھ کے کسی نے کی خوب کیا سی، خدمت قرآن پاک کی وہ لاجواب کی، راضی رضا سے صاحب قرآن ہے آج بھی۔ اعلیٰ حضرت امام احمد رضا خاں رحمۃ اللہ تعالی علیہ نے قرآن پاک دی جڑی خدمت کیتی ہے، اج وڈے وڈے علماء فتویٰ لکھن واسطے مفتیان کرام اعلیٰ حضرت دی ایس تفسیری خدمات تو فائدہ حاصل کردے نے، علم دے اگے تو اگے دروازے کھل دینے، اور بہت ساریاں چیزاں نو اعلیٰ حضرت امام احمد رضا خاں رحمۃ اللہ علیہ نے اپنیاں کتاباں دے اندر، اپنے فتویاں دے اندر بیان کیتا ہے۔ اللہ حضرت دے اس تفسیری کم تو اللہ پاک سانو بھی برکتاں عطا کرے، فیضان عطا کرے، تے اسی بھی قرآن پاک دی محبت وچ خوب دین دا کم کریے، قرآن پڑھیے، سمجھیے۔ مقصد ہے گل کرن دا کہ اعلیٰ حضرت امام احمد رضا خاں صاحب نے جتنا تفسیری خدمت دا کام کیتا ہے، اسی انہاں دی سیرت تو، انہاں دی حیاتی تو یہ برکت لئیے کہ اسی بھی قرآن نال جڑ جائیے۔ انشاءاللہ الکریم قرآن پاک دی برکت نال دنیا تے آخرت وچ نور تے روشنی نصیب ہوئے گی۔ اللہ پاک سانو دے تو برکتاں حاصل کرن دی توفیق عطا فرمائے۔ آمین بجاہ خاتم النبیین صلی اللہ علیہ وآلہ وسلم۔